السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دی مرگری تو پوس کڑے جری گیری پر خود سنت تی کا واجب دی جواب دی مختصر جواب دار جی گیری پر خود واجب دی اور سنت و تب دے ویلے کی مطلب چی در رسول سم طریقہ دا قرآن کی راجی سنت اللہ سنت اللہ مطلب دا اللہ طریقہ نو پا دے قرآن و حدیث کی جی کری سنت تکی رای چی سنت مراد دانی چی عمل کولو کی پی ثواب دے کہ عمل بنے کی نو گناہ پی نیشتی سنت مطلب در رسول سم طریقہ اس منز کول در رسول سم طریقہ دی نو منزم سنت شو پا دے اعتبار سر نو بیا منگ سوئی چی لگے کچا منزو کو جی ثواب ہوتا ملاو شو کچا ونے کو جی گناہ ہوتا نمیلوی نو گیر پر خود چیری دا واجب دی پا حدیث کی پا دی من امر راغلے ارخو اللحا وفر اللحا گیری گنے کئی گیری زورن دی کئی آف اللحا گیری ماب کئی خالف الیہود و النصارہ دی یہود و نصارہ مخالفتو کئی خالف المجوس دا مجوس مخالفتو کئی نو دومر سخ الفاظ در رسول سم ہوئی دا دیر پر ہوئی چینی سنت عمل دا پر ہوئی نو دا لازم دی دا واجب دی رسول سم چی امر ہو کی ناغ دا وجوب دی پاری پاسل کی دا واجب عمل لے سوک چی گیر وڑا کئی یا سوک خرائی نو دوی گناہ کبیرہ کی واقعی کی یا سوک چی خرائی اگر دا آغاز سڑی نزیاد گناہ گار دی کمی چی وڑا کئی.